نبی پاک حق مار دے من پون مہر ادا کرن دا پروگرام بنے دلا حضرت ابو بکر دا میں تے میرا مال حضور تے قربان یا رسول اللہ مہر میں آپ ادا کرے دا ہجرت والی رات صدیق نے 40,000 درہم بارگاہ نبوتی پیش کی تے سواری واسطے ڈوڈا چالی چا جتا سواریاں کوئی نن نبی کو مونڈے چا کے غار ون پہنچایا اللہ دی قسم پہنچایا نہیں اس دن دا جو پہنچاون گئے آج تک واپس نہیں آیا یہ بے وفا ہے قسمت والی اگے صدق کھا گئے چلو اے مارکا شیعہ کتاب چو لکھو امام پاک فرمائیں کہ صدیق صدق دا انتقال اپنے بیوی بچے کنبے دنا میں کرا گئے قرآن دا میں نے میں شیعہ سنا حوالہ شیعہ کتاب چو ملے بس یہ تو وہ مسئلے جڑا شیعہ ذاکر کو آندے باقی تو گل آندی کوئی نہیں یہ صدق والے باغ دی گل پہ تھی نہیں اور رب راضی ہوگی میرا اعلان ہے جو امام پاک فرماویں تے شیعہ کتابیں چو آوے کیا کہ ابو بکر صدیق نے صدق والے باغ دا انتقال اپنے بیوی بچے کنبے قبیلے دینا کرا دیتا میں شیعہ بننا میں تے شیعہ کتاباں پڑھیں سنی کتاباں پڑھیں اللہ دی قسم صدیق تے ایزا پاکیزہ جوان ہے جو نوری فرشتے اندے شان دا مقابلہ نہیں کر سکتے وہ رب راضی ہوئی شیعہ لکھی پین جو صدیق ہے کہ سیدہ تینوں مال دی ضرورت ہے میری ساری جائیداد تیری ہے علامہ باقر مجلسی حق الیقین لکھے احمد ابن ابی طالب تبرسی نے احتجاج تبرسی لکھے یہ شیعہ دے بڑے متعصب مجتہد بڑے شیعہ ہیں شیعہ گر رہنے یہ کہ صدیقہ دے سیدہ انکار فضلت کسے نمے توانت کرد خاتون جنت علی بزرگی دا انکار کوئی نہیں کر سکتا حکم تو نافذ مال من میری جائیداد درجی میں مزیا کی فیصلہ کر اموال واہوال خضرات تو مذائقہ ندارم میرا مال تیرا میری جائیداد تیری جو کچھ صدیق دے گھر موجود ہے تیرے در تو قربان ہے تیرے ابے محمد دے کماں وچ دخل نہ دے سکدا تو یہ غاصب ہے جرا نبی دے فیصلے مداخلت نہ کرے جڑا نبی دا فیصلہ تبدیل نہ کرے نبی دی سنت نو تبدیل نہ کرے نبی دے کمے وچ ہیرا پھیری نہ کرے تسا ملتان تے پاکستان والے اس نو غاصب آدے ہو یہ شیعہ پیا لکھیں دے سیدہ تیری بزرگی دا انکار کوئی نہیں کردا اموال واہوال خضرات تو مذائقہ ندارم میرا مال تیرا میری جائیداد تیری جو کچھ میرے گھر موجود ہے تیرے در تو قربان ہے تیرے ابے محمد دے فیصلے میں دخل نہ دیندا بخاری شریف دے اندر آیا صدیقہ دے سیدہ ابو قحافہ دے بیٹے نو طاقت نہیں نبی دے کمے وچ دخل دے وے نہ تیرا خیال کیا ہے نبی دا فیصلہ تبدیل کر دے وے ہاں زور نال بولو تسی خوش آوے صدیق نبی دا فیصلہ تبدیل کر دے وے ہاں زور نہ لگ اچھا یہ تو کون حوالہ سمجھی نہ پے بات سمجھا نہیں پئی ہے یہ غاصب ہے جرا دے سیدہ میری ساری جائیداد تیری ہے نبی دے فیصلے بھی دخل نہ دے جو صدیق نے پاک پیغمبر دے فیصلے بھی دخل نہیں دیتا یہ بات کو سمجھا نہیں ہے مداخلت نہیں کی تھی نبی دے فیصلے نو تبدیل نہیں کیتا صدیق نے نیا فیصلہ نہیں کیتا صدیقہ دا ابو قحافہ دے بیٹے نو طاقت نہیں پاک پیغمبر دے فیصلے میں دخل دے وے سیدہ تینو مال دی ضرورت ہے میری ساری جائیداد تیری یہ شیعہ لکھی پین اور کتاب شیعہ دی شرح نہج البلاغہ درہ نفیہ اس دے صفحہ 332 تے شیعہ لکھے صدیقہ کے آدھے سیدہ للہ ان اسرا بہا کما کان رسول اللہ یزنا اللہ دی قسم ہے میں فتح کنوے تقسیم کرے راجی میں پاک پیغمبر کرے گا خاتون جنت راضی ناراضی شیعہ دی کتاب آدی بی بی پاک نے صدیق دالفیہ بیان سنیا فرازیت بے ذالکا بی بی پاک اس بات راضی ہو گیا واخلت العہد علیہ بھی صدیق الوعدہ لیا میرا نانا صدیقہ فتح والے پاک نو اسی طرح تقسیم کریں جس طرح ابا کریں دا میں فاطمہ راضیہ ہوں بی بی راضی شیعہ والی کتاب یہ مسئلہ بھی دسا جو بی بی تو راضی ہو گئی صدیق کیا میں اسی طرح تقسیم کرے سا جس طرح حضور کر دیا وہ نبی والا فیصلہ جاری رہا کہ نہ رہا
شیعہ والی کتاب شرح ناج البلاغۃ النفیہ جی ابن میسم بارانیہ جی وکذالک فعلت الخلفاء بعد کذالک نبی دے بعد صدیق نے فتح کو تقسیم کیتا جس طرح نبی کیتا، فاروق ہوئے تقسیم کیتا جی نبی کیتا، غنی ہوئے تقسیم کیتا جی نبی کیتا، علی ہوئے تقسیم کیتا جی نبی کیتا۔ اے پنجتن پاک ہی کے رستے تے گئے نہیں، میں تا سارے سچ کر گئے۔ اے پنجتن پاک نبی صدیق فاروق غنی علی ہی کے راہ تے گئے، میں تا سارے سچ کر گئے۔ تساں کو سارے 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 فتوا ہی کو لگا، رستے ہی کے تے گئے۔ اللہ تعالی ہر فعل رب دا حکمت والا ہے، حکمت کو خالی نہیں۔ اگر میرے پیر علی نو پہلا خلیفہ بنے دا تو بنا سکدا، تہاڈا کی خیال ہے بنا سکدا؟ خدا میرے پیر علی نو پہلا خلیفہ بنے دا بنا سکدا، لیکن رب دی تقدیر چاہ میرا سونا محمد تیری نبوت تے صدیق تے فاروق نے پارا دیتا۔ میں ہوں چاہتا جڑا صدیق تے فاروق دی خلافت ہوے، اگوں نبی ہوے پچھو علی ہوے، جے کوئی اگوں پوچھے تو نبی سوایا کرے، جے کوئی پچھو پوچھے تو علی سوایا کرے۔ جے میرا پیر علی پہلا خلیفہ بن جاندا، ابو بکر عمر عثمان یا سوایا کون دینا؟ رب نے فیصلہ کیتے ابو بکر کو خلیفہ بناواں، علی کو نال بٹھاواں، عمر کو خلیفہ بناواں، علی کو نال بٹھاواں، عثمان غنی نو خلیفہ بناواں، علی کو نال بٹھاواں۔ آکھن والے لوگ اے نہ آکھن اصحاب ثلاثہ نے فتح دا فیصلہ اپنی مرضی نال کیتا، نہیں لوگوں جو کچھ کیتا علی دی موجودگی کیتا، علی دے مشورے نال کیتا۔ مولا علی بھی اپنی خلافت دے زمانے ہوئے تقسیم کیتا جویں ابو بکر عمر عثمان کیتا، ابو بکر عمر عثمان ہوئے تقسیم کیتا جویں محمد مصطفیٰ کیتا۔ میں حلفیہ بھی